بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورۃ رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، قد افلح المؤمنون، تحقیق وہ لوگ فلاح پا گئے، الذین هم فی صلاتہم خاشعون، جنہ لوگاں نے اپنی نمازاں دے اندر خشوع و خضوع کیتا، والذین هم عن اللغو معرضون، اور وہ لوگ جڑے لوگ لغو باتاں تو پرہیز کر چکے۔ اور قرآن پاک دا دوسرا مقام اللہ رب العالمین فرماندے نے، ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک وہ لوگ جنہ نے ایمان نو قبول کیتا، وعملوا الصالحات، اور نیک اعمال کرنے والے بن گئے، واقاموا الصلاۃ، نماز نو قائم کر دے رہے، وآتوا الزکاۃ، اور اپنے مالاں دے اندروں زکاة دیندے رہے، لہم اجرہم عند ربہم، انہاں لوگاں واسطے انہاں دے رب دے کول اجر ہے، ولا خوف علیہم ولا هم یحزنون، قیامت والے دن نہ تے انہاں تے کوئی خوف ہوئے گا اور نہ ہی کسی وجہ تو غمگین ہوں گے۔ انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر نماز دی اہمیت دا تذکرہ کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمان۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ، قیامت والے دن سب تو پہلے جڑا سوال کیتا جائے گا وہ نماز دے متعلق انسان دے کولو سوال کیتا جائے گا، فَإِن صَلُحَتْ صَلُحَ سَائِرُ عَمَلِهِ، اگر یہ نماز مکمل کامل صحیح ہوئی، صَلُحَ سَائِرُ عَمَلِهِ، سارے اعمال دے اندر اللہ رب العالمین
کامیابی عطا فرمان گے۔ وَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرُ عَمَلِهِ، اگر اس دیاں نمازاں دے اندر کمی ہوئی، نمازاں مکمل نہ ہوئیاں، تو اس دے سارے اعمال نو تباہ و برباد کر دیتا جائے گا۔ حضرات عزیز وقار، نماز ایسا عمل ہے کہ اگر بندہ اس نماز دی قدر کر لے، نماز نو پڑھن والا بن جائے، 5 وقت نماز دی حفاظت کر لے، تے اللہ رب العالمین فرما دے نے اس نو نماز پڑھن دی وجہ تو اس دے اعمال دے اندروں برائیاں ختم کر دیتیاں جان گیاں۔ اللہ رب العالمین نے سورۃ العنکبوت دے اندر اعلان فرمایا، اللہ رب العالمین اعلان فرما دے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اللہ رب العالمین فرما دے نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیڑی تاڑے تے وہی کتاب نازل کیتی گئی ہے، اس کتاب دیاں آیتاں پڑھ کے لوگاں نو سنا دیو کہ آقیم الصلاۃ، جیڑا بندہ نماز نو قائم کرن والا ہے، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ اللہ رب العالمین فرما دے نے جیڑا بندہ نماز پڑھن والا ہے، جیڑا بندہ نماز نو قائم کردا ہے، بے شک نماز انسان دے اندروں فحاشی نو دور کر دین دیئے، انسان دے اندروں گناہاں نو ختم کر دین دیئے، اور والا ذکر اللہ اکبر، اور اذکار دے اندروں اللہ دا بہت بڑا ذکر ہے۔ بندہ جس وقت نماز نو ادا کرے گا، اس دے نام اعمال دے اندروں اللہ پاک برائیاں نو ختم فرما دیں گے۔ جس وقت بندہ نماز نو ادا کرے گا، اس دی توجہ نیکی دی طرف بڑھ جائے گی، اے گناہاں تو بچ جائے گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے رہے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے رہے، سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے پیغمبر دے کولوں سوال کیتا، اے اللہ دے پیغمبر جی ای العمل احب الاللہ عز وجل، اے اللہ دے پیغمبر جی اللہ دے نزدیک سب تو زیادہ پسندیدہ عمل کیڑا ہے؟ اللہ پاک نو بندے دے اعمال دے اندروں سب تو زیادہ عمل کیڑا پسند ہے؟ تے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دے نے الصلاۃ علی وقتها۔ اے عبداللہ بن مسعود، اے میرے صحابی، میرے کولوں سوال کرن والیا، نماز نو اس دے وقت ادا کرنا جس وقت مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہو جائے، جس وقت نماز دا وقت ہو جائے، الصلاۃ علی وقتها، بندہ نماز نو اس دے وقت ادا کرے۔ اللہ پاک نو یہ عمل بڑا پسند ہے، بندے دے عملاں دے اندروں نماز دا اس دے وقت ادا کرنا اللہ پاک دے پسندیدہ اعمال دے اندروں ہے۔ پھر حضرت عبداللہ بن مسعود فرما دینے، ثم ای العمل احب الاللہ عز وجل، اے اللہ دے پیغمبر جی نماز تو بعد دوسرا کیڑا ایسا عمل ہے جڑا اللہ پاک نو پسند ہے؟ تے محبوب پیغمبر فرما دینے، ثم بر الوالدین، اپنے والدین دے نال اچھا سلوک کرنا، اپنے والدین دے نال حسن سلوک دے نال پیش آنا اللہ پاک دے پسندیدہ اعمال دے اندروں ہے۔ حضرت عبداللہ بن مسعود نے تیسری مرتبہ سوال کیتا، ثم ای العمل احب الاللہ عز وجل، اے اللہ دے پیغمبر جی نماز نو اس دے وقت ادا کر لیا، والدین دے نال اچھا سلوک کر لیا، اے اللہ دے پیغمبر جی اس تو بعد کیڑا عمل ایسا ہے جڑا اللہ پاک نو سب تو زیادہ پسندیدہ عمل ہے؟
تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے الجہاد فی سبیل اللہ، اللہ دے راستے دے اندر جہاد کرنا اللہ دے پسندیدہ اعمال دے اندروں ہے۔ آئیے عبداللہ بن مسعود نے 3 مرتبہ سوال کیتے، پہلے سوال تے سب تو اللہ دے نزدیک پسندیدہ عمل اے ہے کہ جس وقت نماز دا ٹائم ہو جائے ہر کام نو چھڈ کے بندہ پہلے نماز نو پڑھن والا بن جائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ارائیتم لو ان نہرا بباب احد یغتسل فیہ کل یوم 5 مرات۔ حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، اگر کسی دے گھر دے سامنے پانی دی نہر گزر رہی ہوئے، ایک دن دے اندر اس نہر دے اندر 5 مرتبہ غسل کرے، کیا اس دے جسم تے کوئی میل کچیل باقی رہ جائے گے؟ حضرت ابو ہریرہ فرماندے نے حل یبقى من درانہ شیء، آقا فرماندے نے کیا دے جسم تے کوئی میل باقی رہ جائے گے؟ صحابہ کرام فرماندے نے اللہ دے پیغمبر جی، جس دیرا بندہ دن دے اندر 5 مرتبہ غسل کردہ ہوئے او دے جسم تے کوئی میل کو چیل باقی نہیں رہے گی۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ 5 نمازاں دن دے اندر پڑھ لیندا ہے، اللہ پاک اس دے جسم تو گناہاں دی میل کو چیل نو ختم کر دیندے نے۔ بندہ نمازاں دی حفاظت کرے، 5 نمازاں پڑھے، فجر، ظہر، عصر، مغرب، عشاء، انہاں دی حفاظت کر لے، اللہ پاک اس دے جسم تو گناہاں نو ختم کر دیندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الصلوات الخمس ورمضان الی رمضان مکفرات ما بینہن اذا اجتنب الکبائر۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ دن دے اندر 5 نمازاں پڑھدا ہے، جیڑا بندہ رمضان دے روزے رکھدا ہے، ایک نماز تو دوسری نماز تک جتنے اس دے گناہ نے اللہ پاک معاف فرما دیندے نے۔ ورمضان الی رمضان، ایک رمضان دے روزے رکھے پھر دوسرے رمضان دے روزے رکھے، پورے سال دے درمیانی جیڑا وقفہ ہے اللہ پاک سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ محبوب پیغمبر فرما دے نے اذا اجتنب الکبائر، صرف اس نے کبیرہ گناہاں تو بچنا ہے، وگرنہ نماز پڑھن دی وجہ تو اس دے چھوٹے چھوٹے سارے گناہاں نو اللہ رب العالمین معاف فرما دیندے نے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ وضو کر دائے اور وضو کر کے مسجد دے اندر آ کے نماز ادا کر دائے، اللہ پاک اس دے پہلے سارے گناہاں نو معاف فرما چھڑ دینے۔ صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے لا یتوضأ رجل مسلم فیحسن الوضوء فیصلی صلاة الا غفر اللہ له ما بینہ وبین الصلاة التي قبلها۔ آقا علیہ السلام فرما دینے جیڑا بندہ اپنے گھر دے اندر وضو کر دائے، اپنے گھر دے اندر با وضو ہو کے نماز پڑھن دی نیت دے نال اپنے گھر دے اندروں نکل دائے، آقا علیہ السلام فرمان دینے فاحسن الوضوء، اس نے اچھے طریقے دے نال وضو کیتا، وضو تو پہلے بسم اللہ پڑھیا اور سنت دے مطابق وضو کیتا، وضو تو بعد دیاں دعاواں پڑھیاں، اللہ رب العالمین دے حضور مسجد دے اندر آ گیا اور آ کے اس نے نماز نو ادا کیتا۔ آقا علیہ السلام فرمان دینے اللہ پاک اس دے پہلے گناہاں نو معاف فرما چھڑ دینے۔ اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا
तिबरानी दे अंदर रवायत नकल है, हजरत अब्दुल्ला बिन मसऊद रजी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तहतारिकूना तहतारिकूना। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ऐ मेरे सहाबा लोग अपने गुनाहां दे अंदर जल रहे ने, लोग अपने गुनाहां दे अंदर तड़प रहे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने 2 मरतबा फरमाया तहतारिकूना तहतारिकूना फ़इदा सल्लैतुमुस सुबहा गसलतहा। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जदों बंदा सुबह दे वक्त नमाज़े फजर अदा करदा है अल्लाह पाक इस दे गुनाहां नूं धो देंदे ने। जदों बंदा सुबह फजर दी नमाज अदा करदा है अल्लाह रब्बुल आलमीन इस दे गुनाहां नूं धो देंदे ने। फिर महबूब पैगंबर ने फरमाया सुम्मा तहतारिकूना सुम्मा तहतारिकूना। ऐ मेरे सहाबा लोग गुनाहां दे अंदर जल रहे ने, गुनाहां दे अंदर तड़प रहे ने। फिर आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फ़इदा सल्लैतुमुज़ ज़ुहरा गसलतहा। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने बंदे ने फजर दी नमाज अदा की थी अल्लाह पाक ने इस दे गुनाहां नूं धो दिता। फ़इदा सल्लैतुमुज़ ज़ुहरा। फिर इस बंदे ने ज़ोहर दी नमाज नूं अदा कीता अल्लाह पाक ने फजर तो ज़ोहर दे दरमियान जितने गुनाह ने सारे गुनाहां नूं धो दिता। इसी तरह आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सुम्मा तहतारिकूना तहतारिकूना। आका फरमांदे ने लोग अपने गुनाहां दे अंदर जल रहे ने। फिर महबूब पैगंबर ने फरमाया फ़इदा सल्लैतुमुल असरा गसलतहा सुम्मा तहतारिकूना तहतारिकूना। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फिर बंदा असर दी नमाज नूं अदा करदा है अल्लाह पाक इस दे गुनाहां नूं साफ कर देंदे ने। सुम्मा तहतारिकूना तहतारिकूना फ़इदा सल्लैतुमुल मग़रिबा। आका फरमांदे ने बंदे गुनाहां दे अंदर जल रहे ने और जिस वक्त बंदा मगरब दी नमाज नूं अदा करदा है अल्लाह पाक असर तो मगरब तक दे गुनाहां नूं माफ फरमा देंदे ने। फ़इदा सल्लैतुमुल इशा। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इन्हें इशा दी नमाज पढ़ी मगरब तो इशा तक दे सारे गुनाह अल्लाह पाक धो देंगे। फिर महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सुम्मा तनामूना फला यक्तुबु अलैकुम हत्ता तस्तनक़ज़ू। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इशा दी नमाज नूं अदा कीता बंदा सो जांदा है इहदा नामा अमल सारे गुनाहां तो साफ कर दिता जांदा है हत्ता इथों तक के सुबह बेदार हुंदा है अल्लाह पाक फिर इहदे नमाज पढ़न दी वजह तो अगर रात दे अंदर कोई गुनाह हो जाए अल्लाह पाक इस दे गुनाहां नूं माफ फरमा देंदे ने। जदों बंदा नमाज पढ़दा रहे एक नमाज तो दूसरी नमाज तक इस दे गुनाहां दा कफारा बन जाता है। सिर्फ अगर इंसान कोई कबीरा गुनाह कर ले अल्लाह दी हद नूं पमाल कर ले कोई ऐसा जुर्म ऐसा गुनाह कर ले जिहड़ा अल्लाह रब्बुल आलमीन दे कोलों कबीरा गुनाह माफी तो बगैर माफ नहीं किया जाएगा सगीरा सारे गुनाह बंदे दे नमाज पढ़न दी वजह तो माफ कर दिते जांदे ने। हजरत सलमान फारसी रजी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने कि इन्नल मुस्लिमा युसल्ली व खतायाहु मरफूअतन अला रअसिही कमा सजदा तअत्ता अन्हु फयफ्रुगु अन मिनस सलातिही वक़द तहातत अन्हु खतायाहु। हजरत सलमान फारसी रजी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने कि बंदा गुनाह करदा है गुनाह इस दे सिर ते बोझ बांधे रहंदे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बंदा वुजू करदा है वुजू करके नमाज दी नियत करदा है मस्जिद दे अंदर आ जांदा है इहदे सिर ते गुनाहां दा बोझ मौजूद है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने बंदा अल्लाह दे हजूर नमाज पढ़दा है अल्लाह दे सामने आके खड़ा हो जांदा है अल्लाहु अकबर कह के दुनिया तो बेजार हो के अल्लाह दे नाल राबता जोड़ लेंदा है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जिस वक्त बंदा सजदा करदा है इस दे सिर तो गुनाह चढ़ना शुरू हो जाते ने। इथों तक कि इधरों नमाज मुकम्मल हुंदी है इधरों अल्लाह पाक इस दे सारे गुनाहां नूं माफ फरमा देंदे ने।
نماز پڑھن دی وجہ تو اے دے سر تو سارے گناہ چڑھتے رہندے نے۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے بندہ اگر اپنے گھر دے اندروں وضو کر کے نکلے ہر ایک قدم دے بدلے اللہ پاک ایک نیکی عطا فرما دیندے نے اور دوسرے قدم دے بدلے ایک درجہ اس دا بلند فرما دیندے نے۔ اور صحیح ابو داؤد دے اندر روایت نقل ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے اذا توضأ احدکم فاحسن الوضوء، آقا علیہ السلام فرما دینے جس وقت بندہ اپنے گھر دے اندروں وضو کردا ہے فاحسن الوضوء، اچھے طریقے دے نال سنت دے مطابق وضو کردا ہے، ثم خرج الى المسجد، پھر اپنے گھر دے اندروں مسجد دا رخ کردا ہے، لم يرفع قدمه اليمنى الا كتب الله عز وجل له حسنۃ، آقا علیہ السلام فرما دینے بندے نے اپنے گھر دے اندروں وضو کیتا، اس دی نیت یہ ہے کہ میں مسجد دے اندر جا کے نماز ادا کرا، اپنے گھر دے اندروں وضو کیتا، پہلا قدم باہر رکھیا، آقا علیہ السلام فرما دینے اس دے ہر دائیں ایک قدم دے بدلے اللہ پاک ایک نیکی عطا فرما دیندے نے۔ انسان دایاں پیر چکدا ہے ایک ایک قدم دے بدلے اللہ پاک ایک نیکی عطا فرما دیندے نے۔ پھر آقا علیہ السلام فرما دینے قدمہ الیسرا الا حتی اللہ عز وجل سیئاتہ، آقا علیہ السلام فرما دینے بندے دے ہر بائیں قدم دے بدلے اللہ پاک ایک گناہ نو معاف کر دیندے نے۔ فضیلت یہ ہے کہ بندہ کروں وضو کر کے نکلے، یہ نہیں کہ مسجد کے اندر آ کے وضو کرے، یہ اجر اور یہ جڑی فضیلت ہے اس بندے دے واسطے جڑا بندہ کروں وضو کرے اور گھر دے اندروں باہر نکلے ہر دائیں قدم دے بدلے اینو ایک نیکی عطا فرما دیتی جاندی ہے، اور ہر بائیں قدم دے بدلے آقا علیہ السلام فرما دینے اے دے ایک گناہ نو معاف کر دیتا جاندا ہے۔ اور جڑا بندہ اپنے گھر دے اندروں وضو کر کے مسجد کی طرف جاندا ہے کہ میں مسجد دے اندر جا کے نماز نو ادا کرا، حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھر دے اندروں وضو کر کے نماز واسطے نکلے اینو مقبول حج دا ثواب عطا کر دیتا جاندا ہے۔ کتنا بڑا اجر ہے جڑا بندہ گھر دے اندروں وضو کر کے نماز دی نیت کر کے نکلے۔ آقا علیہ السلام نے فرمایا محبوب پیغمبر فرماندے نے من خرج من بیتہ متطہرا الی الصلاۃ مکتوبۃ فاجرہ کاجر الحاج المحرم، آقا علیہ السلام فرماندے نے مسجد گھر دے اندروں اس نیت دے نال مسجد دی طرف دا رخ کیتا کہ میں مسجد دے اندر جا کے فرضی نماز نو ادا کراں گا، اور گھر دے اندروں با وضو ہو کے نکلیا، آقا علیہ السلام فرماندے نے فاجرہ کاجر الحاج المحرم، کہ ایسا حج کہ جڑا احرام بن کے تے بندے نے حج کیتا ہوئے، ایک تے اے ہے کہ انسان نو حج دا ثواب مل جاندا ہے، ایک فضیلت یہ ہے کہ انسان فجر تو بعد مسجد دے اندر بیٹھتا ہے، ذکر و اذکار دے اندر مشغول رہندا ہے، اور پھر اشراق دی نماز پڑھ کے مسجد دے اندروں باہر نکلدا ہے، اس نو حج دا ثواب عطا کر دیتا جاندا ہے۔ لیکن جڑا بندہ گھر دے اندروں وضو کر کے فرضی نماز نو ادا کرنے واسطے مسجد دے اندر آندا ہے، آقا علیہ السلام فرماندے نے اس نو اس حج دا ثواب ملدا ہے کہ جس طرح خود اس نے احرام بن کے بیت اللہ دے گرد طواف کیتا ہوئے، اللہ دے رکن نو حج نو پورا کیتا ہوئے، اس طرح اس نو اجر و ثواب ملے گا۔ اور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے تبرانی دے اندر روایت نقل ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ان للہ ملکا ینادی عند کل صلاۃ،
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت نماز دا وقت ہو جاندا ہے مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہو جاندی ہے، مسجد دے اندر اللہ اکبر اذان دی صدا بلند ہو جاندی ہے۔ اللہ پاک آسمان تے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیندے نے، اے فرشتہ ینادی اعلان کردا ہے کل عند کل صلاۃ، ہر نماز دے وقت یا بنی آدم، اے آدم دے بیٹے قوموا الی نیرانکم التی او قدمتموها فاطیفوها۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک فرشتہ آواز لگاندا ہے کہ آدم دے بیٹے نماز دا وقت ہو گیا، نماز نو ادا کر لے۔ اور پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندہ فرضی نماز نو ادا کر دے اور اللہ پاک اس دے ساری اگ نو بجھا دیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو فرمان لگے اے اللہ دے پیغمبر کیڑی اگ بجھا دیتی جاندی ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندے نے جڑی اپنے گناہاں دی وجہ تو اگ جلائی ہے اللہ پاک اس اگ نو بجھا دیندے نے جس وقت نماز ادا کردا ہے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز پڑھن دی وجہ تو ہر صغیرہ گناہ چھوٹا موٹا گناہ جڑا انسان غلطی دے نال گناہ کر لیندا ہے انسان نو علم بھی نہیں، اے نماز پڑھن دی وجہ تو اس گناہ نو معاف کر دیتا جاندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ دین اسلام دیاں 5 بنیاداں 5 رکن مقرر کر دیتے نے۔ پہلے نمبر تے شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ، پہلے نمبر تے کہ بندے دا اس بات دی گواہی دینا کہ میں اللہ تو علاوہ کسے نو معبود برحق نہیں ماننا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا بندہ اور اس دا رسول ماننا، وَإِقَامِ الصَّلَاةِ پھر نمازاں دی پابندی کرنے والا بن جائے، وَآتِ الزَّكَاةِ جس وقت اللہ رب العالمین اس نو مال و دولت تو نواز دین اپنے مال دے اندروں اللہ دے راستے دے اندر صدقہ خیرات اور زکات دین والا بن جائے، اور اگر اللہ رب العالمین استطاعت عطا فرما دین پھر بیت اللہ دا حج کرنے والا بن جائے، اور اگر رمضان المبارک دا مہینہ آ جائے اللہ پاک صحت اور تندرستی عطا فرمال اے رمضان المبارک دے مہینے دے روزے رکھ لے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے نماز دی اتنی فضیلت بیان فرمائی، محبوب پیغمبر فرمان دینے کہ الصلاۃ قرۃ عینی، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الصلاۃ نور، نماز روشنی ہے۔ محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ جیڑا بندہ نماز دی حفاظت کرے گا، جس طرح خطبے دے ابتدا دے اندر میں آقا علیہ الصلوۃ والسلام دی اس حدیث نو ذکر فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے قیامت والے دن سب تو پہلے بندے دے کولو نماز دے متعلق سوال کیتا جائے گا۔ اگر اس دیاں نمازاں مکمل ہون گیاں، آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے اگر اس نے نمازاں دی حفاظت کیتی ہوئے گی تے اللہ پاک اس نو سارے اعمال دے اندر کامیابی عطا فرما دیں گے۔ صرف دین اسلام دے ارکان دے اندروں نماز میں ایسی فضیلت عطا کی تھی کہ جیڑا بندہ نماز کی حفاظت کر لے گا اس دے سارے اعمال دے اندر اللہ پاک کامیابی عطا فرما دیں گے، اور اگر نمازاں دی حفاظت نہ کی تھی تو انسان دے سارے اعمال نو تباہ و برباد کر دیتا جائے گا۔ اور رمضان المبارک دے مہینے دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہر نیکی دے عمل جدوں انسان عام دنوں دے اندر نیکی کردا ہے
ایک نیکی دے بدلے اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ عام دنوں دے اندر انسان ایک نیکی کرے، اللہ پاک ایک نیکی دے بدلے 10 نیکیاں عطا فرما دیندے نے، اور اگر رمضان المبارک دے مہینے دے اندر انسان ایک نیکی کرے اللہ پاک 700 نیکیاں عطا فرما دیندے۔ رمضان المبارک دا مہینہ ہے، اس مہینے دے اندر انسان نو ویسے ہی کوشش کرنی چاہیے کہ جتنی زیادہ ہو سکے نیکی کرے، انسان کوشش کرے کہ زیادہ تو زیادہ اس مہینے دے اندر نیکیاں نو سمیٹ لے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے متعلق آقا علیہ الصلوۃ والسلام جس وقت رمضان المبارک دا مہینہ آندا اس طرح نیکی دے اندر جلدی کر دے جس طرح تیز آندی ہے اور ہر چیز نو اڑا کے لے جاندی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے متعلق کہ اس طرح اعمال دے اندر محبوب پیغمبر دی کوشش ہوندی کہ ہر عمل ہی میں اس رمضان المبارک دے مہینے دے اندر میں سمیٹ لواں۔ نماز دین اسلام دے اندر ایسا رکن ہے کہ اگر انسان نماز پڑھے تو پہلی فضیلت یہ ہے کہ اللہ پاک اس دے نمازہ پڑھن دی وجہ تو اللہ پاک اس جنت دے اندر داخل فرمان گے۔ اور محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے۔ ان فی الجنت بابا یقال لہ الریان، محبوب پیغمبر فرمان دے نے جنت دا ایک دروازہ جس دا نام الریان ہے، باب الریان، اس دروازے دے اندروں اللہ پاک روزے دار نو جنت دے اندر داخل فرمان گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ باب الریان دے اندروں صرف روزے دار ہی بندہ جنت دے اندر داخل ہو سکے گا، اور جس وقت روزے دار ختم ہو جان گے روزے دار اس دروازے دے اندروں جنت دے اندر داخل ہو جان گے، اس دروازے نو بند کر دیتا جائے گا۔ پھر محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان فی الجنت بابا یقال لہ الصلاۃ، جنت دا ایک دروازہ ایسا ہے جس دا نام باب الصلاۃ ہے، اور یہ دروازہ خاص طور تے نمازیاں واسطے اللہ پاک نے بنایا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے دعی من باب الصلاۃ، قیامت والے دن باب الصلاۃ دے اندروں نمازی لوگاں نو آواز لگائی جائے گی، نمازیاں نو اللہ پاک آواز لگان گے اور باب الصلاۃ دے اندروں جنت دے اندر داخل فرما دیتا جائے گا۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دا ایک دروازہ جس دا نام باب الصدقہ ہے، قیامت والے دن اس دروازے دے اندروں اللہ پاک صدقہ کرن والیاں نو جنت دے اندر داخل فرمان گے۔ یہ جنت دے 3 دروازے 3 اعمال دے نام تے رکھیا گیا، ایک روزے داراں واسطے، دوسرا نمازیاں واسطے، تیسرا صدقہ کرنے والیاں واسطے۔ اور رمضان المبارک دے مہینے دے اندر یہ تینوں عمل کیتے جا سکتے ہیں، نماز دی حفاظت کیتی جا سکتی ہے، رمضان المبارک دا روزہ رکھیا جا سکتا ہے، اللہ دے راستے دے اندر صدقہ کیتا جا سکتا ہے۔ جس وقت آقا علیہ الصلوۃ والسلام نے جنت دے 8 دروازیاں دا ذکر فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام نے ہر دروازے دے نام نو ذکر فرمایا اور نال اس بات دا اعلان فرمایا کہ ہر مخصوص عمل دی وجہ تو اللہ پاک اس بندے نو اس عمل دی وجہ تو جنت دے اندر داخل فرمان گے۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے اے اللہ دے پیغمبر، کیا کوئی ایسا بندہ بھی ہے جڑا بندہ جنت دے 8 دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی 8 دروازیاں دے اندروں جنت دے اندر داخل کیتا جائے گا؟ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر صدیق نو فرمایا کہ ابو بکر تانو جنت دے 8 دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی اور جنت دے 8 دروازیاں دے اندروں جنت دے اندر داخل کیتا جائے گا۔ آج دے خطبے دا نچوڑے ہے رمضان المبارک دا مہینہ ہے، ہر ایک نفلی نماز دے بدلے فرضی نماز دا ثواب ادا کر دیتا جاندہ ہے۔ اگر انسان نوافل نو ادا کرے گا تو یقیناً اس دی فرضی نمازاں دے اندر جڑی کمی ہے اللہ پاک اس نو دور فرما دیں گے، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اصل دے اندر نماز جڑی مسلمان تے فرض ہے، فجر دیاں 2 رکعتاں، ظہر دیاں 4 رکعتاں، عصر دیاں 4 رکعتاں، مغرب دیاں 3 رکعتاں اور عشاء دیاں 4 رکعتاں، یہ فرضی نماز ہے، انہاں دے متعلق سوال کیتا جائے گا۔ اور محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کو صحابہ کرام نے پوچھا اے اللہ دے پیغمبر جڑے اسی نوافل پڑھنے ہیں
یعنی فجر دیاں 2 سنتا پڑھنے ہیں، ظہر تو پہلے ایک حدیث دے مطابق 2، ایک حدیث دے مطابق 4 رکعتاں، اور ظہر تو بعد 2 رکعتاں، عصر تو پہلے 4 رکعتاں، مغرب دی نماز تو بعد 2 رکعتاں، عشاء دی نماز تو بعد 2 رکعتاں جڑیاں اسی اللہ دے پیغمبر پڑھنے ہیں، انہاں دا کی فائدہ ہوئے گا؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس وقت قیامت والے دن نماز متعلق سوال ہوئے گا اور نمازاں دے اندر جڑی کمی ہوئے گی انہاں نوافل دے نال اللہ پاک پوری فرما دیں گے۔ اور ایک آخری بات بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہنا، ہر انسان چاہتا ہے کہ میں نیکی کراں اور میری نیکی قبول ہو جائے۔ صحابہ کرام نے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھے اللہ دے پیغمبر کس طرح پتہ چلے گا کہ ساری نیکی قبول ہو گئی ہے؟ اسی مسجد دے اندر نماز جمعہ نو ادا کرنے واسطے آئے ہیں، مسجد دے اندر وقت بھی دیتا، خطبہ سنیا، جماعت دے نال 2 رکعت نماز ہی پڑھی، اٹھ کے واپس چلے جاواں گے۔ کیا سانو اس بات دا علم ہے کہ ساری نماز جمعہ قبول ہوئی یا نہیں قبول ہوئی؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پہلیاں امتاں تے قربانی یا دیگر اعمال دے متعلق کہ جس وقت قربانی کیتی جاندی جانور دا گوشت پہاڑی تے رکھ دیتا جاندا، آسمان تو اگ آندی کھا جاندی، پتہ چل جاندا قربانی قبول ہو گئی، تے اعمال دا کس طرح پتہ چلے گا کہ اعمال قبول ہوئے یا نہیں ہوئے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انسان نیکی کردا ہے، نیکی کرن تو بعد اگر اس دا دل دوبارہ نیکی کرن نو کرے، نماز فجر ادا کیتی، ظہر دا وقت ہویا، اس دا دل کیتا کہ میں نماز ظہر نو ادا کر لواں، نماز عصر دا وقت ہویا، نماز عصر ادا کرن دا دل کیتا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پچھلے عمل دی قبولیت دا پتہ آن والے عمل تو پتہ چلے گا۔ اگر نماز فجر تو بعد نماز ظہر پڑھنے دل کرے گا پھر سمجھ لو کہ نماز فجر قبول ہو گئی، اگر نماز ظہر تو بعد نماز عصر نو پڑھن دا دل کرے گا سمجھ لو نماز ظہر قبول ہو گئی، اگر نماز مغرب پڑھن دا دل کرے گا سمجھ لو نماز عصر قبول ہو گئی۔ انسان نیکی کرے، نیکی کرن تو بعد اس دے دل دے اندر اللہ دا نور پیدا ہو جائے اور نیکی دی طرف بڑھ جائے، سمجھ لے کہ انسان دے اعمال قبول ہو گئے۔ اور اگر نیکی کرن تو بعد اس دا دل منور نہ ہوئے، دوبارہ نیکی کرن نو دل نہ کرے، سمجھ لے کہ اس دا عمل قبول نہیں ہویا۔ اس واسطے اعمال دی قبولیت دی اے شرط ہے کہ انسان دا نیکی کرن نو دل کردا رہے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قیامت والے دن اس بندے نو اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمان گے جیڑا بندہ مساجد دے نال محبت کردا ہے، جیڑا بندہ نماز دے نال محبت کردا ہے، جیڑا بندہ ہر نیک عمل دے نال محبت کردا ہے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی